ऐसे जी सुनो बाबा जी की फरमाइश है वो हाथ लीदा है ਸੱਚ ਦੱਸਾਂ ਹੱਥ ਅਲੀ ਦਾ ਏ ਹੱਥ ਅਲੀ ਦਾ ਏ
رب دسیر زمانے دے ہے رب دسیر زمانے دے ہے جدا نا سن کے کمدا اے ہے جدا نا سن کے کمدا اے ہے جلے پتھر دے وچ الملا جلے پتھر دے وچ الملا اوہ ہے بلدا پٹ کے وگا فرمایا سونے خدا نے حکم فرمایا سونے خدا نے حکم فرمایا سونے خدا نے حکم فرمایا سونے خدا نے ہم دے میدان وچ موسیٰ نے ہم دے میدان وچ موسیٰ نے حکم فرمایا سونے خدا نے حکم فرمایا سونے خدا نے ہم دے میدان وچ موسیٰ نے ہم دے میدان وچ موسیٰ جانشین اپنا جس نو بنایا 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 اونچا کر کے جدات وچایا جانشین اپنا جس نو بنایا اونچا کر کے جدات وچایا سجدہ سا سجدہ سا جانشین اپنا جس نو بنایا جانشین اپنا جس نو بنایا اونچا کر کے جدات وکھایا جانشین اپنا جس نو بنایا اونچا کر کے جدات وکھایا سچ دسا سچ دسا ہاتھ علی دا غرور رکھتے ہیں او ہتھ علی دا او ہتھ علی دا قبضے دے وچ دو جہاں اے دے قبضے دے وچ دو جہاں اے دے قبضے دے وچ دو جہاں اے دے قبضے دے وچ دو جہاں اے جڑا وڈدا تے کھاندا جہاں اے جڑا وڈدا تے کھاندا جہاں اے دے قبضے دے وچ دو جہاں اے دے قبضے دے وچ دو جہاں اے جڑا وڈدا تے کھاندا جہاں اے جڑا وڈدا تے کھاندا جنے کعبے نو خالی کرایا قبضہ بتاں دے کولوں چھڑایا جنے کعبے نو خالی کرایا بتاں دے کولوں چھڑایا سچ دساں سچ دساں